او یارو باپ جڑا او جا کے 15ویں 14ویں منزل تے تیرے لیے دہاڑی لگاندا ہے. اور ویس صاحب جدو پتر بڑا ہو کے کہندے نا ابو جی تسا میرے واسطے کی کیتا ہے. حضرت صاحب پھر باپ نو ہارٹ اٹیک ہو جاندا ہے. پھر ابو دا دل پھٹ جاندا ہے. او باپ پھر 2 4 5 7 دن بیمار رہ کے دنیا تو ٹوٹ جاندا. کیوں پترا تیرے لیے تے میں جوانی قربان کر چھڈی, تیری تے میں زندگی اپنی قربان کر چھڈی, تو اجے بھی پوچھنا ابو جی تسا میرے واسطے کی کیتا ہے. کون ہے نبی علی صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا میرا غلام صبح اٹھ کے ایک باری خوش ہو کے باپ دا چہرہ ویکھے. او نوجوان نہیں جڑا ادھی رات ویلے گھر آوے تے ابو پوچھے کتھوں آئے ہیں, تے پتریں جو گھوری پا کے باپ ال ویکھے کہ باپ بیچارہ اگلی رات پوچھے ہی نہ کتھوں آئے ہیں. او دی گل نہیں ہو رہی جڑا ادھی رات تک اپنے یاراں تے بیلیاں دے نال تکے کباب کھاوے تے باپ پوچھے کتھوں آئے ہیں, تے او باپ نو بلاوے نہ. او دی تے گل ہی نہیں ہو رہی. گل اس نوجوان دی ہو رہی جڑا صبح اٹھے ابو جی سامنے آ جاواں تے ابو دا چہرہ ویکھ کے انہوں نے خوشی ہوے کہ مسکرا دے وے, بس مسکرا دے وے. اے نہیں فرمایا ابو دا حال پوچھے, اے نہیں فرمایا کہ ابو دے قدم دباوے, اے بھی نہیں فرمایا کہ ابو دی جیب وچ سارے دن دا خرچہ ڈال دے وے. نہیں نہیں, بس فرمایا ابو نو ویکھے تے مسکرا دے وے. اللہ دے نامہ اعمال چ ایک حج قبول تے 2 عمرے دا ثواب لکھ دے. اساں اپنی بات منوانی ہوئے تے اسی یا اللہ دی قسم اٹھاواں گے یا کلام اللہ دی قسم اٹھاواں گے. ماں نو قسم اٹھاواں دی لوڑ پوے تے ماں اپنے پتر دے سر تے ہاتھ رکھ کے کہندی کہ مینوں اے دی قسم ہے. ماں نو پوچھا جاوے تو بیٹے دی قسم کیوں اٹھائی, تو ماں کہے گی مینوں اے دے نالوں پیارا ہی کوئی نہیں. پتہ چلے آ کہ قسم کسے پیاری چیز دی اٹھائی جاتی ہے. عرض کیتی یا اللہ کدے یار دی زلف دی قسم تے کدے یار دے بدوہا مکھ دی قسم, اے وجہ کی ہے. تو خالق نے فرمایا ماں بھی آئی دسنا چاہنا مینوں محمد نالوں پیارا ہی کوئی نہیں. لم یلد ولم یولد شان والے رب نے فرمایا میرا تے پتر کوئی نہیں جدی قسم اٹھاواں. یار دیاں قسم چکے دسنا چاہنا مینوں میرے ماہی نالوں پیارا ہی کوئی نہیں. قرآن مجید وچ اللہ نے جتنیاں قسم اٹھائیاں کم و بیش ساریاں قسماں حضور دی نسبت والیاں نے. اس آیت مبارکہ وچ بھی فرمایا لا اقسم بهذا البلد, فرمایا میں قسم اس شہر مقدس دی. علماء چ اختلاف بنیا کہ اللہ نے مکہ دی قسم اٹھائی کہ مدینے دی. حضرت شیخ محقق علامہ عبدالحق محدث دہلی رحمت اللہ علیہ آپ نے اختلاف مکایا, تو آپ نے فرمایا کہ چونکہ سورۃ البلد مکہ چ نازل ہوئی اس واسطے اللہ نے مکہ دی قسم اٹھائی. علماء چ اختلاف بنیا کہ پھر مکہ افضل ہے کہ مدینہ افضل ہے. آپ نے فرمایا قسم تے مکہ دی ہے مگر افضل مدینہ ہے. بھائی جدی اللہ قسم اٹھاوے آسان کر کے عرض کرا مینوں کو کہے آسی صاحب اس مائک دی قسم اٹھاؤ, میں نہیں اٹھاواں گا. مینوں کو کہے آسی صاحب اس اسٹینڈ دی قسم اٹھاؤ, میں پیر صاحب نہیں اٹھاواں گا. ایتے کرسی اس ویلے ممبر رسول ہے, کوئی عام کرسی ہوئے, مینوں تو تہانوں کو کہے کہ اس کرسی دی قسم اٹھاؤ, اسی نہیں اٹھاواں گے. کیوں؟ کیونکہ اسی دنیا دار کسی عام چیز دی قسم نہیں اٹھاندے, کسی خاص تے پیاری دی قسم اٹھانے آ, پیاری چیز دی قسم اٹھانے آ تے جدی قسم ہی رب چکے وہ چیز کتنی خاص ہوئے گی. اللہ نے مکہ دی قسم اٹھائی مگر شیخ محقق فرماتے نے قسم مکہ دی ہے افضل مدینہ ہے. پوچھا دی وجہ کی ہے, تو آپ نے فرمایا ایدی وجہ اگلی آیت چھے. ہن تسی آنکھو سبحان اللہ تے میں پڑھا اگلی آیت. اللہ نے رضا فرمایا ان اول بیت ونی للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین. پروردگار نے فرمایا مکہ دی قسم کعبے دی وجہ تو نہیں اٹھا رہا, عرض کی دیا لکیا مقام ابراہیم دی بجائے. فرمایا بتخذو من مقام ابراہیم مصلی. اللہ نے فرمایا مقام ابراہیم مصلی ادھی بڑی شان ہے, پر ادھی وجہ تمہیں مکہ دی قسم نہیں اٹھا رہا. عرض کی دیا لکیا صفا مروہ دی بجائے. فرمایا اِلَّا صفا
والمروة من شعائر اللہ فرمایا صفا مروہ میری نشانیاں نے انہاں دی وجہ تو بھی مکہ دی قسم نہیں اٹھا رہا عرض کی دیا اللہ وجہ کی ہے اللہ فرمایا وَأَنْتَ حِلٌّ بِهَذَا الْبَلَدِ فرمایا ماداؤں دے نینا والیا اس شہر دیاں گلیاں نے تیریاں تلیاں چملیاں نے قسماں چکنیاں پہ گئیاں اس شہر دیاں گلیاں محمد دیاں تلیاں چملیاں اللہ فرمایا میں نے پورے شہر دی قسمیں رب نے اس گلی دی نہیں سارے شہر دی قسم اٹھائی اجازت ہوئے تے پھر پڑھا قرآن بے مرشد چپ روے جدا مرشد مولا علی بولے سبحان اللہ اور چا بولے سبحان اللہ اللہ نے رجا فرمایا وَالتِّينِ وَالزَّيْتُونِ وَطُورِ سِينِينَ وَهَذَا الْبَلَدِ الْأَمِينِ اللہ نے فرمایا منو اس امین شہر دی قسم ہے وَمَنْ دَخَلَهُ كَانَ آمِنًا اللہ فرمایا منو اس امین شہر دی قسم ہے یا اللہ پورے شہر دا نا امین کیوں رکھی ہے ایتے مکہ ہے اللہ فرمایا ایتے میرا ایک امین وسد ہے منو اس امین لیڈا پیارے میں سارے شہر دا نا ہی امین رکھ دیتا ہے فرمایا وَهَذَا الْبَلَدِ الْأَمِينَ منو اس امین شہر دی قسم ہے کیونکہ اتھے رب دا ایک ماہی وسد ہے اتھے رب دا ایک صادق تے امین وسد آئے تو اللہ نے قسم تے مکہ دی اٹھائی مگر نسبت کملی والے دی ہن میرا دل کردا میں پھر قرآن پڑھاؤں اچھا بولو اور اچھا بولو سبحان اللہ میں تو انو شان باپ دی سنانی ہے مگر آیات دی ترتیب دے نال سورة العادیات اندر رب نے فرمایا والعادیات ضبحا فالموریات قدحا فالمغیرات صبحا فأثرن به نقعا فوسطن به جمعا اللہ نے قرآن چ فرمایا میں قسم میں گھوڑے دی جدو گھوڑا دوڑ دے اللہ فرمایا گھوڑے دے ساواں وچ جڑی ہوا آندی تھی جاندی ہے مینوں ہوا دی قسم ہے اللہ فرمادا گھوڑا جدو دوڑ دے تے او دا سم زمین تے لگ دے وچ دھوڑ دے ذرے اٹھ دے نے مینوں انہاں ذریاں دی قسم ہے اللہ فرمایا گھوڑا دوڑ دے او دا سم پتھر دے نال لگ دے وچ چنگاڑی اٹھدی اللہ فرمادا مینوں سو چنگاڑی دی قسم ہے عرض کیتی والا ذکر اللہ اکبر اکبر رب ہو کے ایڈا بڑا رب ہو کے تے گھوڑے دے پیر دی دوڑ دی قسم چکنا ہے اللہ فرمایا یہ کوئی عام گھوڑے نہیں یہ او گھوڑے نے جنہ تے بیٹھ کے محمد صحابہ جہاد کرن جاندے نے عرض کیتی یا اللہ ہے تے پھر بھی گھوڑا ہی نہ ہے تے جانور ہی نہ تے تو رب ہو کے گھوڑے دے پیر دی دھوڑ دی قسم چکنا ہے اللہ نے رجا فرمایا والعادیات ضبحا فالموریات قدحا فالمغیرات صبحا فأثرن به نقعا فوسطن به جمعا اللہ نے فرمایا دھوڑ دا تعلق گھوڑے دے سم نال سم دا تعلق گھوڑے دے پیران نال پیران دا تعلق گھوڑیاں نال گھوڑیاں دا تعلق گھوڑے دے پیر نال پیر دا تعلق کمر دے نال کمر دا تعلق کاٹھی دے نال کاٹھی دے صحابی بیٹھائے او دا تعلق محمد نال قسماں چکنیاں پہ جاندیاں میری گردن میں بھی ہے بڑی دور کا ڈورا تیرا اور میں نے سچی دسیو چکیاں والے ہو سچی دسیو پھلروان تے بلوال تے سرگودے والے ہو اور جڑے رب نو صحابی دے گھوڑے دی پیر دی دھوڑ ایڈی سونی لگ دی ہے اور رب نو محمد دے پیران دی دھوڑ کنی کو سونی لگ دی ہوئے گی اور رب نو کنی کو سونی لگ دی ہوئے گی یار دے پیران دی دھوڑ ایمیں نہیں اعلیٰ حضرت نے فرمایا کھائی قرآن خاک گزر کی قسم اس کفے پاکی حرمت پہ لاکھوں سلام اجازت ہوئے تے پنجابی دا ترجمہ کرا سنی ماں دا پتر بولے سبحان اللہ آج بلوال دی تے اے پلروان دی تے چکیاں دی فضا گونجے سبحان اللہ نال فرشتے جھوک جھوک کے ویکھن کتھے میلاد پہ آؤں دا کتھے سنی سبحان اللہ پہ آخر آج جڑے سرگودے آئے نا اے اویس صاحب صف صاحب
حاجی عبدالباسط صاحب یہ جڑے آئے نا بلوال تو بھائی عدنان تے دی ٹیم ساری نوجوان علماء یہ جڑے آئے نے بھیرا شریف تے چک رکھ چراگاہ تو یہ بڑے ڈاڈے بندے جے انہاں منو سارے واپسی تے علماء دینا کہ آسی صاحب ساڑھے کھلاؤں دیو تے انہی سبحان اللہ کروا جان دیو تے یہ توڑے کلو بولے ہی نہیں انہاں نو ذرا جب پیغام دیو کہ تسی حضور دا ذکر سن کے کنا اونچا سبحان اللہ کہہ دیو ہاتھ چاہ کے بولو سبحان اللہ میں ادھا ترجمہ جے کریا کرنا کملی والے دراواں تو قربان میں سونا جدروں گیا رنگ چڑھوں دا گیا کملی والے دراواں تو قربان میں سونا جدروں گیا رنگ چڑھوں دا گیا او دی عظمت نو بدیاں تے من نائی سی او تے پتھراں نو کلمہ پڑھوں دا گیا او دی راواں تو صدقے ایک دن میرے نبی جا رہے تھے صحابہ دائیں بائیں بڑی حیرت نہ ویکھ رہے سید عالم نے فرمایا صحابہ ایڈی حیرت نہ کیوں ویکھ دے ہو عرض کی تھی یا رسول اللہ کسے دے رون دی آواز آن دی ہے رون والا نظر نہیں ہوندہ میرے کریم نے فرمایا صحابہ جی آنکھوں تے میں دسا کون پہ رون دے عرض کی تھی جی سونیا فرمایا اے رون والا انسان نہیں مدینہ دی گلی دے دو پتھر پہ روندے نے ایک پتھر رو کے دوسرے نو کہہ رہے ہیں ہٹ جا جاندی باری یار دے قدم تو چمے سن آندی باری منو چوم لین دے منو چوم لین دے اجازت دے وہ تیدہ ترجمہ میں ایک باری پیرے باہو کلو نہ کروا دے ماں اب تسی نہیں بولے نہیں تے کروا میں دینا سی تھوڑا جا حولا بولو بار آواز نہیں جانی چاہی تھی تے ہاتھ بالکل نہیں چکنا مت کہ دل کو شہید نہ ہو جائے میں نو نہیں پتا لنگر ہے کہ نہیں ہے جی ہے پھر بھی نہیں بول دے جدہ کھائیے او دا گائیے جدی امی دس کے بھیجا تو تے پلے کملی والے دے لنگر تے سنی ماں دا پتر بولے سبحان اللہ عارفان دے سلطان و عمدت الکاملین قطب المکملین برحان الواصلین قدوت السالکین حضرت سخی فناف اللہ بقافی ہو حضرت سخی سلطان باہو رحمت اللہ علیہ جدو اوس مٹی والا گئے نا وہ جڑی سائیاں دے قدم چوم لین دیئے تے آپ ارشاد فرما دینے جے تو چاویں رب دی پھر چم مرشد دیاں تلیاں او چم مرشد دیاں تلیاں او مرشد نظر کرم دی کرسی کھڑ بیسن دل دیاں کلیاں او ان کلیاں دی ایک اللہ والا ہو سی او گل نازک گل پھلیاں او مارے جاشن او یوی میرا گاؤں مل بالو جنہ سنگ کیتا دو بلیاں اے تے پوچھ جبریل کلوں کہ جے تو چاہمیں وحدت رب دی تے چم مرشد دیاں تلیاں ہوں چم مرشد دیاں تلیاں ہوں اور قدب رجلک گرامی قدر حضرات اللہ نے قرآن مجید لا اقسم بہذا البلد کہہ کہ یار دے شہر دی قسم اٹھائی
صوفیاء فرماندے نے کہ اللہ نے شہر دا نام نہیں لیا جب تک کملی والے مکے وسدے رہے رب مکے دی قسم چکدا سی جدو دا ماہی مدینے ڈیرے لائی بیٹھا ہے رب مدینے دی قسم پہ چکدا ہے کیونکہ شہر اس دی قسم ہے جتھے کملی والا وسے تو اللہ نے فرما مینوں قسم شہر مقدس دی اگے اللہ نے دو قسمہ اور اٹھائیاں فرمایا ووالدیوں وما ولد فرمایا مینوں قسم باپ دی اور قسم مولود دی علماء فرماتے ہیں کہ ایک ایڑا باپ ہے جدی ووالد کہہ کے رب نے قرآن سے قسم چکی ہے مانگڑ صاحب قرب و جوار تو آنے والے ہو کسے مفسر نے لکھا کہ اللہ نے ساری آدمیت دے باپ حضرت آدم دی قسم اٹھائی کسے نے فرمایا کہ آدم ثانی حضرت نوح علیہ السلام دی قسم اٹھائی کسے نے فرمایا کہ جد الانبیاء سید الانبیاء حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام دی قسم اٹھائی کسی نے آکھا نہیں کائنات عبداللہ ورگا باپ کوئی نہیں تے محمد ورگا پتر کوئی نہیں اللہ نے کملی والد ابو جان دی قسم اٹھائی مگر مفسرین نے فرما کہ نہیں جویں رب نے شہر دا نام نہیں نہ لیا رب نے کسی باپ دا بھی نام نہیں لیا اللہ نے مطلق فرمایا ووالد فرمایا میں نے قسم باپ دی الف لام میم دی الف دی چوٹی تو لے کے ون ناس دی سین دے گھیرے تک سارا قرآن پڑھ کے دیکھو رب نے قرآن چ ماں دیاں شاناں تے بڑیاں بیان کیتیاں نے پر پورے قرآن چ رب نے کدھر ماں دی قسم نہیں چکی پر جدو آئی نا بابے دی باری اللہ نے قرآن چ ووالد کہہ کے تیرے تے میرے تے کائنات دے ہر باپ دی قسم اٹھا لئی اللہ فرمایا میں نے قسم باپ دی عرض کی تھی لم یلد ولم یولد نہ تیرا باپ تے نہ تیرا پتر تے تو کدیاں قسمہ پہ چکنا ہے اللہ فرمایا میرا تے باپ کوئی نہیں پر میں تیرے باپ دی قسم چکے تینوں دسنا چاہنا اس ابو دا حیاء کری ہے دا رب بھی حیاء کر دا ہے اس باپ دا حیاء کری ادھا رب بھی حیاء کر دئی میری ملت نوجوانوں آج میرا دل کرتا ہے میں تو انہوں باپ دی شان سناواں قرآن تے حدیث دی روح دے نال شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات ہونا میرا دل کرتا ہے تو سبحان اللہ بھی جو انہیں کہنی ہے جڑا امی نال بھی پیار کرتا ہے تے ابو نال بھی پیار کرتا ہے میں رات لاہور رائے ونڈ دو تقریرہ کی تھی رائے ونڈ لاہور گیا انہاں کہا میں نے ماں دی شان سناؤ میں انہوں نے ماں دی شان سنائی اتھے آیا تے انہاں کہا ابو دی شان سناؤ ان میں ابو دی شان سناؤں لگا ان میں ایک جملے چی باپ دی عظمت دا احاطہ تے نہیں میں کر سکدا مگر میں ایک جملے وچ عظمت تے شان بیان کرن لگا او یار 10 مرلے دا پلاٹ ہوئے نا رضوی صاحب 10 مرلے دا پلاٹ جیدہ لاہور پیری اٹھونے چوہے او یار 10 مرلے دا پلاٹ جیدہ ڈی ایچ اے بچ ہوئے 10 مرلے دا پلاٹ کسی چنگی کالونی تے سوسائٹی چوہے نا جن لوگ کہتے ہیں اب بندہ بڑا امیر ہے کیوں؟ اندھے کل 10 مرلے دا پلاٹ پیری اٹھونے چی کروڑاں پتی ہے او یار 10 مرلے دا پلاٹ ہوئے تے بندہ مان نہیں او تیری تے میری ماں کی نشان والی جن دے قدمہ تھلے ساری جنت ہے بھئی ساری جنت ہی ماں دے قدمہ تھلے وہ ماں کی نہیں امیر ہے ماں کی نہیں امیر ہے جن دے قدمہ تھلے ساری جنت ہے پر کدے غور کیتا جے وہ جیڑی مائی دے قدمہ تھلے ساری رب دی جنت ہے نا وہ مائی ساری زندگی روٹیاں ساڑھے ابو دیاں پکاوے کپڑے ساڑھے ابو دے دھوے ساڑھے ابو دے کپڑے پریس کر کے تے ماں پیش کرے او یار ساڑھے ابو دے قدم دبا کے ساڑھی ماں ناز کرے کہ میں اپنے شوہر دی خدمت پہ کرنی ہاں بھلوال والے ہو تے سگو دے والے بنو سچی دسے ہو او جدے قدمہ تھلے جنت ہے جدیاں او نوکریاں کر دیو بابا کی نہ کو امیر ہوئے گا اس بابے دی کنی کشان ہے جدیاں ماں بھی نوکریاں کرے جدیاں ماں بھی نوکریاں کرے ہن میرا دل کرتا میں ایک باری پھر قرآن پڑھا تسی بولے ہی نہیں سبحان اللہ گوڑے چھڑو تے ہاتھ چکو تے اچھا بولو سبحان اللہ اللہ نے رضا فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَإِذَا أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ
لا تعبدون إلا الله وبالوالدين إحسانا واعبدوا الله ولا تشركوا به شيئا وبالوالدين إحسانا أن اشكر لي ولوالديك وإلي المصير۔ ایک قرآن مجید دے مختلف مقامات میں 4 آیات پڑھی ہیں۔ ان چاروں آیات چ رب نے فرمایا وبالوالدین احسانا۔ توجہ ہے، اللہ فرماتا اپنی امی تے اپنے ابو تے احسان کر۔ علماء تشریف فرمانے رضوی صاحب مگر صاحب کیا پتر شام نو اپنے قدم دبا کے ابو دے تے ابو جی نو کہندا کہ ابو جی جڑا میں تہاڈے قدم پہ دوانا اے میں تہاڈے تے احسان پہ کرنا۔ اللہ نہ کرے ماں بیمار ہو جائے تے بندہ اپنی ماں دا علاج کروا کے آکھے امی جی جڑا میں تہاڈے تے خرچہ کیتا تے میں تہاڈا علاج کرایا نا اے میں تہاڈے تے احسان کیتا ہے۔ کیا اولاد دا اپنے ماں پیاں تے کوئی احسان ہوندا ہے؟ نہیں نا۔ تے جڑا رب قرآن چ بار بار فرما رہا وبالوالدین احسانا، اپنی ماں تے اپنے باپ تے احسان کر، رب کیڑے احسان دی گل پیا کر دے؟ بھائی ماں پیاں دا تے احسان انسان ادا ہی نہیں کر سکتا۔ اصل معاملہ ہے کہ رب نے قرآن چ فرمایا حل جزاء الاحسان الا الاحسان۔ اللہ فرماتا کہ اسلام دے اندر احسان دا بدلہ صرف احسان ہے۔ عربی دے اندر کہندے نے الانسان عبد الاحسان، انسان احسان دا غلام ہوندے۔ کوئی کسے تے احسان کرے نا ہووے نسلی تے اپنیاں نسلاں نو دس کے جاندا کہ فلاں بندے دا میرے تے احسان ہے، اے دا خیال رکھیا جائے، انہیں میرے تے احسان کیتا۔ اللہ تے رسول تو بعد انسان تے سب تو بہت احسان یا تے دی ماں دے نے تے یا دے باپ دے نے۔ اللہ فرماندا وبالوالدین احسانا، جڑے تیرے ماں پیاں نے تیرے تے احسان کیتے نا انہوں نے بدلے چ اپنے ماں باپ تے تو بھی احسان کریا کر۔ ایک نوجوان اپنے کندیاں تے مائی وڈیری بٹھا کے نا تے کعبے دا طواف پیا کرے، طواف کعبہ کر دے، انہوں دسیا کسی نے کہ جڑے بابا جی تیرنا طواف کعبہ کر رہے اے نبی کریم دے صحابی نے، اے نبی کریم دے چاچا حضرت عباس دے بیٹے عبداللہ بن عباس نے، او فقیر صحابی نے جنہ کو بڑے بڑے صحابہ مسئلہ پوچھنا دے نے۔ اس نوجوان نو خیال آیا صحابی رسول نے کو مسئلہ ہی نہ پوچھ لما، انہیں عرض کی تھی حضور جڑی کندیاں تے مائی بیٹھی نا اے میری ماں ہے، میرا گھر مکے تو 6 میل دور ہے، آج میں گھر آیا تو میری امی نے فرما بیٹا میرا دل کر دے میں کعبے دا طواف کر کے آواں۔ سرکار میں اپنی ماں نو کندھے تے اٹھایا تے میں 6 میل پتھراں تے چل کے آیا، انہاں عرب دے گرم پتھراں تے کہ جنہاں تے گوشت دا ٹکڑا رکھیے تے او بھی کباب بن جائے تے میں انہاں گرم پتھراں تے چل کے تے ماں نو لے کے آیا تے ویکھو طواف کعبہ بھی کروا رہے ہیں تے مسئلہ اے پوچھنا سونےو اے میں اج اپنی ماں دا حق نہیں ادا کر دیتا؟ حضرت عبداللہ بن عباس نے فرمایا بیٹا کیا ماں دے سارے حقوق دی گل کر رہے ہیں؟ انہیں عرض کی تھی جی حضور میں ماں دے سارے حق دی گل کر رہے ہیں۔ آپ نے فرمایا سن پھر میرا فتوہ، فرمایا تینوں جنم دے من لگیا او جڑی تکلیف دے جھٹکے تیری ماں نو لگے سانا انہاں چو ایک جھٹکے دا بدلہ بھی ادا نہیں ہو رہا۔ فرمایا جڑا تیرے بچپن چ تیری ماں نے تینوں دودھ پلایا سی نا اس دودھ پلاون دی ایک گھڑی دا بدلہ بھی ادا نہیں ہویا۔ تو ساری زندگی ماں تے باپ دی خدمت کرے نا انہاں دی ایک گھڑی تے ایک باپ دے پسینے دے قطرے دا بدلہ ادا نہیں کر سکدا تے پھر باپ تے احسان کون کرے؟ ماں تے احسان کون کرے؟ اللہ فرماتا بندیا احسان کری جا تے بھولی جا، کیوں؟ اجے تو اپنے ماں پہ دے احسان دے بدلے ادا نہیں کر سکیا، تیرا کوئی احسان نہیں تیری ماں تے، تیرا کوئی احسان نہیں تیرے باپ تے۔ اللہ نے ارشاد فرمایا ووالد، فرمایا مینوں قسم ہے باپ دی، قسم ہے باپ دی۔ پڑھے لکھے نوجوان سرگودے تے تشریف فرماؤ، آؤ میں تانوں 2-4 نبی پاک دیاں مٹھیاں احادیث دا مفہوم عرض کراں۔ امام بخاری رحمت اللہ علیہ نے الادب
ادب المفرد دے اندر جڑی احادیث لکھیاں میں انہاں دا مفہوم چند دو چار احادیث دا مفہوم عرض کرنا ہے. ماں دی بڑی شان ہے پر جدو آئی نا بابے دی واری تیرے تے میرے نبی نے فرمایا جڑا میرا غلام صبح اٹھ کے اپنے باپ دا چہرہ ویکھ کے مسکرا دے وے جنہوں ابو نال پیارے اچھا بولے سبحان اللہ. جنہیں گڑی تے لکھوایا نا یہ سب میری ماں کی دعا ہے او چپ روے تے جنہیں لکھوایا نا یہ سب میرے ماں باپ کی دعا ہے او بولے سبحان اللہ. جنہوں امی تے ابو دعا نال پیارے ہو بولے سبحان اللہ. گڑی تے لکھوان دے ہو یہ سب میری ماں کی دعا ہے. ابو نے دعا نہیں سی کی تھی ابو نے نہیں سی آکھیا میرے پتر نو موٹر سائیکل کار دے کوٹھی دے تے پھر نہ امی دے کیوں باپ دا دل کیوں دکھان دے ماں دے نال اس ویلے باپ دا بھی نہ لکھو کہ جے ماں نے تیرے لیے کوٹھی منگی سی تے کار ابو نے بھی منگی سی دونوں دا نام لکھو نا. پر اس گھر کو آگ لگ گئی گھر کے چراغ سے اج ماما روندیاں تے باپ کر لاندے. اوہ سعودی عرب دی 12ویں منزل تے گرمی وچ جڑا تیرا باپ دہاڑی لاندا نا وہ اس واسطے لگاندا ہے کہ پاکستان چ جڑا میرا پتر میٹرک دے پیپر پیا دیندا نا وہ اے سی والے کمرے چ ٹھنڈی جگہ بیٹھ کے پڑھے میرے پتر نو کدھر گرمی نہ لگے. وہ باپ ساری زندگی پردیس چ گزاراندا ہے. حاجی نواز صاحب عدنان دے ابو نے انہاں ساری زندگی اپنی سعودی عرب چ گزار دیتی تے گھر ادو آئے جدو دل دا بائی پاس ہو گئے بیمار ہو کے گھر آگئے. پترہ نے آکھیا ابو جی ہن گھر آجو آگے اللہ دا شکر اللہ نے صحت تندرستی عطا کی تھی اپنی جوانی پترہ دے نہ لا دیتی ساری جوانی پردیس گزار دیتی. او یارو باپ جڑا او جا کے 15ویں 14ویں منزل تے تیرے لیے دہاڑی لگاندا ہے. اور ویسا صاحب جدو پتر بڑا ہو کے کہندے نا ابو جی تساں میرے واسطے کی کیتا ہے حضرت صاحب پھر باپ نو ہارٹ اٹیک ہو جاندا ہے پھر ابو دا دل پھٹ جاندا ہے. او باپ پھر 2 4 5 7 دن بیمار رہ کے دنیا تو ٹوٹ جاندا. کیوں پترا تیرے لیے تے میں جوانی قربان کر چھڈی تیری تے میں زندگی اپنی قربان کر چھڈی تو اجے بھی پوچھنا ابو جی تساں میرے واسطے کی کیتا ہے. کون ہے نبی علی صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا میرا غلام صبح اٹھ کے ایک باری خوش ہو کے باپ دا چہرہ ویکھے. او نوجوان نہیں جڑا ادھی رات ویلے گھر آوے تے ابو پوچھے کتھوں آئے تے پتر انج گوری پا کے باپ ال ویکھے کہ باپ بیچارہ اگلی رات پوچھے ہی نہ کتھوں آئے. او دی گل نہیں ہو رہی جڑا ادھی رات تک اپنے یاراں تے بیلیاں دے نال تکے کباب کھاوے تے باپ پوچھے کتھوں آئے ہیں تے او باپ نو بلاوے نہ او دی تے گل ہی نہیں ہو رہی. گل اس نوجوان دی ہو رہی جڑا صبح اٹھے ابو جی سامنے آ جاواں تے ابو دا چہرہ ویکھ کے انہوں نے خوشی ہوے کہ مسکرا دے وے بس مسکرا دے وے. اے نہیں فرمایا ابو دا حال پوچھے اے نہیں فرمایا کہ ابو دے قدم دباوے اے بھی نہیں فرمایا کہ ابو دی جیب وچ سارے دن دا خرچہ ڈال دے وے. نہیں نہیں بس فرمایا ابو نو ویکھے تے مسکرا دے وے. اللہ دے نامہ اعمال چ ایک حج قبول تے 2 عمرے دا ثواب لکھ دے. حج مبرور تے مقبول دا ثواب. اتنے افراد تشریف فرماؤ اے حج دیا درخواست منظور ہو رہی ہیں اللہ میرے توڑے سب دے نصیبہ چ کرے. اے لاہور سیال کوٹ اسلام آباد ایئرپورٹ تے کھلو جائیو حاجی جدو واپس آمن تے پوچھو حاجی صاحب وہ سرٹیفکیٹ او سند او کارڈ تے وکھاؤ جڑا سعودی عرب والے دیتا ہے کہ حاجی صاحب بڑی گرمی چ حج کر کے چلے ہو جاؤ تو آڈا حج قبول ہے. پچھلے سال میں حج کرن گیا تے الحمدللہ میں حج کیتا تے بعد وچ میں دیکھیا تے او لاشاں بزرگاں دیاں سڑکاں تے پئیاں جڑے گرمی نہ فوت پیاس نہ فوت ہو گئے ہیں. پر گارنٹی کسے کول کوئی نہیں کہ حج قبول ہے کہ نہیں. تو کعبے جا کے حج کرامے گارنٹی نہیں قبول ہے کہ نہیں. پر میرے نبی نے فرمایا آجا محمد کو گارنٹی لے لے. فرمایا گارنٹی لے لے محمد کو. فرمایا تو کعبے جاویں تے حج خبریں رب قبول کرے نہ کرے وہ بے نیاز ہے. پر سویرے اٹھ کے اپنے باپ دا چہرہ ویکھ کے مسکرا دے رب تیرے نامہ اعمال چ قبول حج دا ثواب لکھے گا.
ادھروں آواز آئی یا رسول اللہ جیڑا روز ابو نو 2 باری ویکھے میرے نبی فرما 2 حجاں دا ثواب ادھروں آواز آئی یا رسول اللہ جیڑا روز ابو نو 3 باری ویکھے میرے نبی فرمایا نو 3 حجاں دا ثواب او باہروں آواز آئی سونیا جیڑا ابو نو روز 4 باری ویکھے میرے نبی اشارہ کر کے فرمایا کیڑی 3 تے 4 دی گنتی جو بہ گئے ہو فرمایا میرے رب دے گھر کو گھاٹا ہے فرمایا روز ابو نو 100 باری ویکھیا کر رب 100 حج دے ثواب عطا کرے گا تیرا کعبہ قبلہ حج تیرے ویڑے دے اندر تے جے باپ دی قدر پوچھنیاں جا کسے اس کو پوچھ جدا بھٹر گیا جا کسے یتیم کو پوچھ باپ کی ہوں دے تے جے باپ دی شان وکھری ہوئے اے رمضان شریف دا ماہ مکرم آ رہے تے دے بعد عید دا دیہڑا ہونا ہے عید والے دن انج کریو اپنے چکیاں پھلڑوان دے قبرستان چٹور جائیو تے جا کے عید والے دن ویکھی سارا زمانہ نمیں کپڑے پا کے خوشیاں مناندہ ہوئے گا تے جنہ دے باپ ٹر گئے نا وہ کسے نے قبر تے بیٹھ کے باپ دی تے روندے ہونا تے کسے ماں دی قبر تے بیٹھ کے روندے ہونا لوگاں عید مناندے ہونا تے انہاں ماں پہ دی قبروں تے بیٹھ کے رونا جنہ دے باپ ٹر گئے جنہ دی ماں ٹر گئی رب کسے نو یتیمی دا داغ نہ دے رجوی صاحب بچہ اپنے ماں باپ دی اگلی پکڑ کے بازار چو گزر جاوے نا حضرت جی بچے نو یہ لگتا جی میں سارے بازار میرا ہے سارے کھڑونے میرے نے کیونکہ میرا ابو میرے نال ہے میرا ابو میرے نال ہے باپ نال ہوئے تے یہ لگتا ساری کائنات میری ہے میرے کہ یار دا باپ فوت ہویا میں فاتحہ پڑھن گیا حضرت جی وہ میرے سینے لگ کے بڑا ہی رویا میں بڑی تسلی دیتی تے کہنے لگا آسی صاحب آج میں نے انج لگتا کہ رب دے آسمان تو علاوہ میرے سر تے سائے کوئی نہیں باپ ٹر جے سائے ٹر جا دے عارف کھڑی میاں محمد بخش رحمت اللہ علیہ نے ادھا عجیب ہی رنگ پیش کیتا اجازت ہوئے تے لے چلا میاں صاحب دے دربار تے اچھا یار اچھا بولو سبحان اللہ عارف کھڑی رحمت اللہ علیہ فرما دے لیں معمرے تے اے ماں پہ مکی دے پیر مرن بیڑا بیلا اے باپ مرے تے محمد بخشاؤ اے مک جاندہ جے میں لاؤ اے باپ مرے تے محمد بخشاؤ اے مک جاندہ جے میں لاؤ ایک دن ابو جاؤ نے میرے نبی دے متے دے پتھر مارے آؤ نبی کریم دا خون نکلے آؤ قبلی والے روندے کعبے جی آگے سارا دن سرکار کعبے والوے کے روندے رہے نوجوانوں ادھر شاؤں دا ویلاؤ جاجا میر حمدہ شکار کر کے گرے آئے نوکرانی کھانا رکھ دی رونے لگے بھئی فرماتے رونی کیوں ہیں نوکرانی کہنے لگی آج کعبے کھل گزری سا محمد کلیاں بیٹھ کے پیا روندہ سی چاچے نے پوچھے کیوں روندے کہنے لگی سنے ابو جاؤ نے مارے ہیں نلے رو کے کہنے لگی آج کدیو دا باپ زندہ یوندا ہو لوگی یتیوں سمجھ کے نماؤں دے چاچے دا خون کھلے آؤ جا کے ابو جاؤں دے سرج کماؤں نماری ادا سر پھاڑ کے کعبے دے اندر آگئی کملی والے نو پھڑ کے سینے دے نال لایا کہنے لگے سونے چپ کر جاؤں میں تیرا بدلہ لے آیا رابی لکھدا میرے نبی چاچے دے بعد چھوڑاؤں آدھیتے ہیں فرمایا چھڑ دے میرا کوئی چاچا نہیں آج میرا کوئی بابا نہیں آج کدے ماں زندہ یوندی کلیاں بیٹھے نہ روندہ آج کدے باپ زندہ یوندا لوگی یتیوں سمجھ کے نمار دے پر آج میری ماں بھی کوئی نہیں آج میرا باپ بھی کوئی نہیں باپ مرے تے محمد بخشاؤ مک جاندہ جے میں لاؤ اے باغاں دے وچ ہریلے توتا پھردا
ڈالی جنہ بغاؤ دے مر جان مالی پھر رب داوالی جنہ بغاؤ دے مر جان مالی پھر رب داوالی اے ویر ویران پیری ہوندے ویر ویران دیاں باواں اے بہت سران دے تاج محمد تے ماواں ٹھڈیاں چھاواں اے باپ سران دے تاج محمد تے ماواں ٹھڈیاں چھاواں باپ سران دے تاج بھائی باپ سران دے تاج میری ملت دے نوجوانوں باپ نو وکھیاں حج مبرور دا ثواب ایک باری بولو گے سبحان اللہ تیرے تے میرے نبی نے ارشاد فرمایا کملی والے آقا علیہ السلام نے ارشاد فرمایا کہ کائنات اندر 3 لوگ ایسے نے جنہ دی بد دعا تے خدا دے درمیان پردہ ہی کوئی نہیں پہلا فرمایا مظلوم جن تے ظلم ہوندا ہوگے فرمایا مظلوم دی بد دعا تو بچو دوسرا فرمایا مسافر دی بد دعا تو بچو تیسرا تیرے میرے نبی نے فرمایا باپ فرمایا اپنے باپ دی بد دعا تو بچی تیرے باپ دی بد دعا تے خدا دے درمیان کوئی پردہ نہیں یاد رکھیو مڑ یاد رکھیو جی میں ماں دی دعا نہیں نہ ٹل دی انج باپ دی بد دعا نہیں ٹل دی ماں دی دعا لیا کرو پر باپ دی بد دعا تو بچیو اے اس نبی دے فرمان دا مفہوم سنا رہے ہیں جس نبی دی زبان چ رب بول دے فرمایا باپ دی بد دعا تے خدا دے درمیان پردہ نہیں تے میں ہاتھ جوڑ کے عرض کرانگا کچھ بھی ہو جائے اپنی اولاد نو کدے بد دعا نہ دیا جائے کیونکہ نبی کریم نے فرمایا کہ باپ دی بد دعا تے خدا دے درمیان پردہ ہی کوئی نہیں تے میں اپنی ملت دے نوجواناں نو سب کا عرض کرانگا کہ مہربانی فرماؤ تے اپنے باپ نو انہاں تنگ نہ کرو کہ تیرے باپ بد دعا ہی نہ دے دے سویرے اٹھیا کرو تے اپنی امی دے قدماں تے ابو دے ہاتھ دا بوسہ لو ممبر رسول تے بہ کے دعویٰ کرنا جا اس دن پورے زمانے چ تیری کانڈ کوئی نہ لا سکے سویرے اٹھ کے اپنی ماں دے قدم تے ابو دے ہاتھ چم کے چلا جا زمانے چ تیری کانڈ کوئی نہ لا سکے گا اتنا بڑا اجتماع پڑھے لکھے اباب تشریف فرماؤ اہل علم بھی بیٹھے صوفیاء بھی بیٹھے سادات بھی بیٹھے علماء بھی بیٹھے اتنے بڑے اجتماع میں کہاں گا کہ کوئی ایک بندہ تو ہاڑے وچ ہے جڑا دعویٰ کرے کہ آسی صاحب میرا رب میرے تے راضی ہے میری جیب وچ سرٹیفکیٹ ہے کوئی گارنٹی کو سند ہے میرے کول کہ میرا رب میرے تے راضی ہے کسے کول کوئی دعویٰ نہیں کوئی پیمانہ ہی نہیں کہ ایسی چک کریے کہ رب راضی ہے کہ ناراض ہے پر میرے نبی نے ایک پیمانہ عطا فرمایا سید عالم نے ارشاد فرمایا رضا الرب فی رضا الوالد جے سویرے اٹھ کے تیرا دل کرے اج ویکھا میرا رب میرے تے راضی ہے کہ ناراض ہے تے کملی والے نے فرمایا سویرے اٹھ کے اپنے ابو دا چہرہ ویکھ جے ابو راضی ہے تے سمجھی خدا راضی ہے ایتھے سبحان اللہ کہنی جے ابو راضی ہے تے سمجھ تیرا خدا راضی ہے جے ابو ناراض ہے تے سمجھ تیرا خدا ناراض ہے لکھ نمازاں پڑھ لے حج ہر سال کر عمرے ہر رمضان چ کری جا پر جے تیرے ماں باپ تیرے تے راضی نہیں نا تے عرشاں والا خدا تے مدینے والا مصطفیٰ تیرے تے راضی کوئی نہیں
پہلے اپنی ماں تے اپنے باپ نو راضی کر، اے جیویں راضی ہون اوویں کر۔ بڑے پڑھے لکھے یونیورسٹیز اور کالجز دے نوجوان ساڈے کول آ کے سوال کردے نے، خطیب صاحب ممبراں تے بیٹھ کے تسی ماپیاں دی تے بڑے حقوق بیان کر دیو تے ماپیاں دی بڑی شان بیان کر دیو، کیا اولاد دے حقوق ماں باپ تے واجب نہیں ہے؟ میرے ابو مینوں جھڑکا مار دے نے، میری امی مینوں ڈانٹ دیندی ہے تے میرے واسطے کی حکم ہے؟ لو میں بزرگاں وچ ایک پیار تے پریت دا ایک جملہ عرض کرن لگا، اپنی ماں تے اپنے باپ نو غصے دی حالت وچ انہاں دی سختی نو ہس کے برداشت کر جانا، انہوں وَبِالْوَالِدَيْنِ احسانا کہندے نے۔ جنہوں سمجھ آئی انہوں آ گئی۔ اپنے ماں پیاں دے غصے دی حالت وچ اپنے ماں باپ دی سختی نو ہس کے برداشت کرنا، انہوں تے وَبِالْوَالِدَيْنِ احسانا کہندے نے۔ تے جے ابو نے سختی نہ ڈانٹ لیا تے تو بھی اکھیاں کڈ کے ویکھ لیا تے پھر ادب کیڑے ویلے کیتا، پھر احسان کیڑے ویلے کیتا؟ آئی تے ویلا سی ادب دا، آئی تے ویلا سی احسان دا کہ جدو ماں باپ غصے چ ہون ادو اپنے ماں باپ دے مسکرا کے سختی نو برداشت کر جایا کرو۔ تینوں نہیں پتا تیرے باپ نے تیرے واسطے کنیاں زندگی دیا راتاں جا کے گزاریاں نے، تینوں نہیں پتا تیری ماں نے تیرے واسطے زندگی دیا کتنیاں راتاں جا کے گزاریاں۔ نوجوانوں ایک نوجوان ملک یمن دے اندر بیٹھا کہ انہوں کنہ بچ آواز آئی کہ مدینے کے نبی آیا جیدے تے راضی ہو جائے ادھے تے رب راضی ہو جاندہ ہے، وَلَسَوْفَ يُعْتِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ دے رب دے ادھے نلوا دینے۔ اس نوجوان خیال آیا کہ عبادت کر کر کے رب راضی کران تے او تے بے نیاز خورے راضی نہ ہوئے تے چل مدینے دا ماہی راضی کری ہو آپ ہی راضی ہو جائے گا۔ اور نوجوان گھروں نکلیا دوڑیا مدینے والا، نالے دوڑدا مدینے والا آوے تے نالے عرضاں کردہ آوے یا اللہ اینی کو زندگی دے دے میں ایک باری تیرا ماہی راضی کر لواں۔ اور ٹریا ٹریا جدو مدینے تک پہنچیا تے پیراں چ چھالے پہ گئے، نوجوانوں او دی بالاں وچ دھوڑ تے گھٹا، پر جدو مدینے دیاں دیواراں نظری آئیاں نا، اللہ سارے دے نصیب اج کرے میں تے رضوی صاحب الحمدللہ ہر سال رمضان شریف وچ کٹھے مدینے ہونے ہاں، اسی اتھے دیوانیاں دیاں تے نبی پاک دے عاشقاں دیاں جڑیاں حالتاں ویکھنے ہاں، اللہ سارے نو ویکھنا نصیب کرے۔ میرا ایمان کہندا نوجوان جدوں مدینے دیاں دیواراں نو چمدا ہوے گا، نالے پڑھدا ہوے گا، تینوں چم چم اکھاں نال لاواں، مٹیے مدینے دیے تینوں چم چم اکھاں نال لاواں، مٹیے مدینے دیے لکھ بار صدقے نہ جاواں، مٹیے مدینے دیے۔ ٹریا ٹریا مدینے دیاں گلیاں دے اندر آیا ہوئے، نالے پوچھدا مینوں کو نبی دے نال ملا دیو، جڑے ویلے مسجد نبی دے دروازے چ آیا نالے دیوار نو پکڑ کے کہنے لگا السلام علیکہ یا محمد، میرے نبی نے پکار کے انہوں قریب بلایا، جڑے بلے نوجوان کملی والے دے سامنے بیٹھا، میرے آقا نے فرمایا کتھوں آئے ہیں؟ کہنے لگا جلدی کرو مینوں محمد نال ملا دیو، میں محمد نو راضی کر کے رب راضی کرنے آیا۔ میرے آقا نے ویکھیا سفر دے اثار نے، فرمایا تھکے آیا ہے، جا ذرا آرام کر، جا جا کے کھانا کھا لے پھر ملائیں گے۔ کہنے لگا کملی والیا زندگی دا اعتبار کوئی نہیں، کملی والیا جلدی کر راضی ہو جاؤ، میں تینوں راضی کر کے رب راضی کرنے آیا۔ میرے آقا نے کلمہ پڑھا کہ مسلمان بنایا، اپنی نگاہ نبوت نالو دے گھر ویکھیا، فرمایا نوجوانا جدوں گھروں نکلیا سے دس تیرے گھر دا کی حال سی، اج مہینے دے بعد گھر دی یاد آئی، نوجوان دیاں چیخاں نکل گئیاں، قدم پھڑ کے کہنے لگا کملی والے آؤ، جدوں میں گھروں ٹر
تریا میں وڈیرے ماں پیاں دی کلی اولادا سونیا میری اماں نے سینے لا لیا کہن لگی پترا نہ جاویں تیرے باج تیری ماں مر جائے گی میرے باپ وڈیرے نے سینے لا لیا کہن لگا پترا مینوں چھڑ کے نہ جاویں پترا تیرے باج میرا سہارا کوئی نہیں عرض کی تھی کملی والے آؤ تینوں راضی کرنا واسطے میں ماں پہ روندے چھڑے آیا جدوں میں گھروں نکلے آؤ او وڈیرے دروازے چ کھلو کے میری کانڈ ویکھ دے رہے کہن لگا کملی والے آؤ راضی ہو جاؤ میں ماں پہ روندے چھڑے آیا تیرے نبی دیاں کدیاں تھرو آ گئے فرمایا نوجوانہ واپس چلا جا کہن لگا سونیا میں رب راضی کرنے آیا فرمایا واپس چلا جا جڑے وڈیرے نو روندیاں چھڑے آئے ہیں جا کے انہاں نو راضی کر لے میں راضی راضی یہ ماں پہ راضی تے رب راضی ماں پہ راضی تے رب راضی پھر دا مدینے دی گلیاں چوے تے گھر ماں پہ روندے ہون رب راضی تے کوئی نہیں ہووے پھر دا چکیاں دے پلروان دی گلی وچ تے ویڑے چ ماں پہ ہون راضی تے تینوں مدینے نہ بھی جاون ہووے نا تے کملی والا اتھے بھی تیرے تے راضی آؤ میں تو انہوں مٹھی جی روایت سناؤں نبی کریم علیہ السلام ایک دن تشریف فرماتے ایک نوجوان اٹھ کے کھڑا ہو گیا کہنے لگا کملی والے میں تواڈی عدالت وچ ایک مقدمہ لے کے آیا توجہ ہے سارے تسی آج نہ بھی سبحان اللہ بولو میں جڑا عنوان تے موضوع تانوں سنا رہا اے اکثر میں دیکھیا کہ لوگ سبحان اللہ گھٹ بول دے نے مگر پیغام پورا میرا لے کے جائے تساں یقیناً لے کے بھی جانا آج ایک نوجوان نے بھی جا کے اپنی امی تے ابو نو راضی کر لیا نا یقین کرو صرف انہاں برادران دی صرف بخشش نہیں ہونی ساڈی سارے دی بھی بخشش ہو جانی ہے میں انہاں نو ہدیہ تبریک ہدیہ محبت پیش کرنا جنہاں نے مینوں اے عنوان دیتا ہے تاکہ میں اپنی ملت دے نوجواناں کو سبق کچھ پیش کر سکا نوجوان شاہ جی اٹھ کے کھڑا ہو گیا تے کہہ لگا یا رسول اللہ میں تواڈی عدالت وچ کوئی مقدمہ پیش کرنا آیا ایک شکایت کرنا آیا رسول عربی نے فرمایا جی بیٹا سناؤ نا کدی شکایت ہے اس نوجوان نے عرض کی تھی یا رسول اللہ میں اپنے ابو دی شکایت کرنا آیا انج کر کے میرے نبی نے مرزا صاحب انج میرے نبی نے اس نوجوان وال ویکھ کے فرمایا محمد دی بارگاہ وچ صلی اللہ علیہ وسلم ابو دی شکایت پر میرے عدل تے انصاف والے نبی نے نا ان اللہ یأمر بالعدل والاحسان عدل والے نبی نے ارشاد فرمایا بیٹا مقدمہ پیش کرو سناؤ کی شکایت ہے اس نوجوان نے عرض کی تھی یا رسول اللہ میں شادی شدہ میرے بچے نے میں بھی اپنے گھر بار والا بیوی بچے والا پر میں جدوں تنخواہ لے کے آواں یا کمائی کر کے آواں تے میرے ابو جی وڈیرے نے تو میرے کو پیسے لے لیندے نے میری تنخواہ چ پیسے رکھ دے نے تے میرے ابو نے بلا کے سمجھاؤ کہ میرا اپنا بھی گزارا مشکل ہوندا ہے میں بیوی بچے پالا کہ ماپے پالا میرے ابو نے بلا کے سمجھاؤ کہ میرے کو پیسے نہ منگیا کرن ایسے اجتماع چ کئی نوجوان جنہاں نو خیال آندا ہوئے گا کہ میں اپنی کمائی تو اپنے ماں پہ پال رہا آؤ میں اندر دے واسطے ایک مٹھی جی روایت دا مفہوم عرض کراں اس نوجوان نے عرض کی تھی یا رسول اللہ میرے ابو جی میرے کو پیسے رکھ لیندے نے تے میرے ابو نو بلا کے سمجھاؤ میرے کریم آقا نے صحابہ نو فرمایا کوئی اس نوجوان دے ابو نو جاندا ہے ایک صحابی اٹھ کے کھلو گئے انہاں عرض کی تھی یا رسول اللہ مدینہ طیبہ تو دور انہاں دا گاؤں ہے تے بابا جی اس گاؤں چ رہندے نے نبی کریم نے فرمایا جاؤ بابے نو بلا کے لے آؤ صحابی رسول گئے تے جا کے اس پنڈ چ اس بابے دا دروازہ کھڑکایا نا ایک سفید داڑھی والا جدی کمر جھکی ہوئی ہے پسینے نہ شراب بھول لاٹھی ٹیک دے کہ بابا باہر آیا اس صحابی رسول آ کے پوچھتا جی کون ہوتے کتھوں آئے ہو صحابی رسول نے فرمایا بابا جی تو انو مدینے کملی والے پہ بلان دینے کسے دا عمرے دا ٹکٹ نکلے جنہ دیا حاج دیا درخواستہ منظور ہوئی نے وہ سارے لوگاں دے سینے لگ لگ کے زرگر صاحب اور روندے نے رو رو کے کہندے نے لوگوں میں نو کملی والے بلائے اور یار 15 صدیاں دے بعد جدی حج دی درخواست منظور ہوئے
اور جدہ عمرے دا ٹکٹ نکلے انہوں تے کملی والے بلائے تے جدہ دروازہ کھڑکا کے کوئی آکے چل کملی والے پہ بلا دے انہیں اپنے بختہ تے کنہ کو ناد کیتا ہوئے گا آنکھیں چل تینوں مدینے کملی والے بلا رہے بابے دی آنکھیں چترو تے بابا پاؤندے پیری مدینے والٹور پیا تے نالے گلیاں چ جاوے تے نالے آنکھیں لوکو جنہوں رب نے عرشاں تے بلا کے ملیا جنہوں انہیں مینوں بلایا جے خدا دے عرشاں دے پرونے مینوں مدینے بلایا جے بابا لاٹھی ٹیک دا مدینے دی گلیاں چاہ گیا مدینہ طیبہ دیا گلیاں چا پھردہ پھراندہ جدو بابا مسجد نبی دے دروازے چایا نا انہیں مسجد نبی دی چوکھٹ پکڑی تے روکے کہا لگا السلام علیکہ یا رسول اللہ میرے کریم آقا علیہ السلام نے بابے نو بلایا قریب آیا نا تے بابا رو کے ہاتھ جوڑ کے کہندہ بھلے بھاگ میرے کملی والے تو سمجھ نو بلائے یا رسول اللہ حکم ہوئے میرے کریم آقا نے اس نوجوان والے اشارہ کر کے فرما بابا جی اے نوجوان تو ہڈکی لگ دے بڑے باپ دی نگاہ جدو پتر دے چھرے تے پہی نا سینے تے ہاتھ رکھ کے سونے ہو میری گل باپ نے بیٹے والے ویکھیا تے مسکرا کے تے کملی والے نو کہنے لگا کملی والے اے میری جان ہے اے میری جان ہے میرے نبی نے رو کے فرمایا پھر جڑی تیری جان ہے نا آج نے تیری شکایت محمد دی عدالت کی تھی باپا رون لگ پیا اج کملی والے تے بابے دے درمیان گفتگو ہو رہی تے اچانک جبریل نازل ہو گئے جبریل نے عرض کی تھی یا رسول اللہ اللہ فرماتا ہے بابے دا مقدمہ بعد اچھ سونے ہوں تے بعد اچھ ایدہ فیصلہ کرے ہو اللہ فرماتا ہے جدو اتحادہ پیغام بابے نو گاؤں چو ملیا نا تے بابا مدینے والٹوریا تے رستے چ آؤندیا انہیں اپنے پتر دے دکھڑے چ کچھ عربی دے شیر اپنے دل چ پڑے اس بابے نو کہو کہ پتر دا دکھڑا سنا میرے آقا علیہ السلام نے فرمایا بابا سنے ہیں تو اپنے پتر دے غم وچ کوئی عربی دے شیر پڑے بابا رو کے کہنے لگا کملی والے تو واقعی سچا نبی ہے فرمایا کیوں کہنے لگا سونیا وہ شیر تے اجے میرے کنہ نے بھی نہیں سنے وہ تے میں اپنے دل بیچی رکھے نے تے تینوں سونے ہونا دی بھی خبر ہوگی میرے کریم آقا علیہ السلام نے فرمایا بابا منو شیر سنا بھلوال والے ہو سرگوتے والے ہو چکیاں والے ہو قرب و جبار تو پھلروان تو تشریف لگے ان والے ہو ان بابے نے عربی دے شیر پڑھنے شروع کیتے آؤ میں تو انہوں پنجابی چونہ دا مفہوم عرض کرا بابے نے رو کے دکڑا سنایا کہنے لگا کملی والے جدو میں جوان ہویا ہو میری شادی ہوگی میں اللہ دی بار کا جراتا نہیں اٹھ کے اردان کردہ رہے ہو اردان کردہ رہے یا اللہ میں نہ پتر دے دے ربا میں نہ پتر دے دے سکھ پتراؤں دی بھائی ڈاڈی ہندی آکھن لوگے سیونے اے میں باؤ نبیاں بھی منگے کر کر عذر بہانے اے میں باؤ نبیاں بھی منگے کر کر عذر بہانے بابے نے عرض کی تھی کملی والے میں آدھی رات ویلے سجدے چلا دی بار کا جردہ کردہ رہے آؤ یا اللہ میرے بڑے پیدا میں سہارا دے دے میری نسل ٹورنواؤں دے کا پتر دے دے عرض کی تھی کملی والے آؤ مکہ پہ جا کے پردے پھڑ کے پتر مانگدہ رہے آؤ عرض کی تھی سونے اللہ نے میں پتر دے دیتا آؤ سونے آئے دنیا دے آیا ہوئے میری جاؤن بن گیا انہوں میں جدوں اپنی گھودی چا پہلی بار اٹھایا عرض کی تھی کملی والے دی صورت بھی میرے نول مل دیئے کملی والے آج اے دنیا پہ آیا میری جوان بن گیا اے روندہ سی میں روندہ
سا اے ہسدا سی میں ہسدا سا کملی والے اینو ویکھ ویکھ کے میں جیوندا رہیا سونے اپنے لباں چ لقمے نکال کے دے منہ چ ڈالدا رہیا اے مکے تے مدینے دیاں پہاڑیاں گواہ نے سارا سارا دن انہوں کندیاں تے چکے پھردا رہیا کملی والیا ایک دے بیماری ہو جاندہ سی اے دے مرن دے خوف نال میں جوندہ ہی مر جاندہ رہیا عرض کی دی کملی والے نو پال دا رہیا سونے آؤ میریاں کمائیاں کر کھا کے پل دا رہیا سونے پھر بیلا بھی آگیا اے دی کمر سدھی ہو گئی میری کمر جھک گئی اے دے بال کالے ہو گئے میرے بال چٹے ہو گئے اے دے جوانی دی بہاریں آ گئی میرے تے بڑے پہ دی خزائیں آ گئی کملی والی آیا جو بیلا آ گیا اے میریاں کمائیاں کھا کے پلن والا آج میریاں شکایتاں میرے نبی نو کھردا ہے عرض کی تھی کملی والے میرے پتر نے کی شکایت کی دیئے سرکار نے فرمایا بابا تیرا پتر شکایت کردہ ہے میرے ابا جی میری تنخواہ جو پیسے رکھ لیندے نے بابے دیاں چیخاں نکل گئی ہوں عرض کی تھی کملی والے آؤ میں اپنے لباں چ لقمے نکال کے انہوں پال دارے آؤ اے میریاں کمائیاں کھا کے پلے آؤ آج دیاں کمائیاں جو میرے حصے مگ گئے نے عرض کی تھی کملی والے آؤ دیاں کمائیاں کی کرنی آنے عرض کی تھی سونے تھے آپ میری کمائی کھا کے پلے آئے عرض کی تھی کملی والے آئے انہیں ہاتھ کم دینے کمر جھک گئی ہے سونیاں کمان جو کبھی نہیں رہا سونیاں میریاں بیٹیاں مینوں ملنے ہوندیاں نے میریاں بہناں مینوں ملنے ہوندیاں نے میں سنیا مدینے والے نبی نے فرمایا ہے جدو بیٹیاں تے بہنا بھوے آ جان انہاں نو خالی نہ ٹورے آ جائیں سنیا بیٹیاں ملن ہوندیاں یہ دیاں پھپھیاں میریاں بہناں آ جاندیاں نے سنیا کمائی جو گریا نہیں یہ دے کلوں تھوڑے پیسے لے کے یہ دیاں تے اپنیاں بہناں نو دے دینا اپنیاں بیٹیاں اپنیاں بہنیں دیاں پھپھیاں نو دے دینا سنیا جے شکایتاں کر دیں تسی فرما دیو تے آج تو بعد میں کچھ نہیں مانگا گا میں دے کلوں کچھ نہیں لواں گا اس درد نال بابے نے رو کے کہانی سنائی میرے آقا در کی تار روئی جا رہے صحابہ دھڑا مار کے رو رہے مسجد نبی دی دیواراں جو پانی نکل آیا میرے آقا اٹھ کے کھڑے ہوں گے کملی والے اس نوجوان دے قریب آئے پتھر مارن والے نو دعاواں دین والا نبی پر آج میرے نبی نو اینا جلال آیا نبی کریم نے اس نوجوان دے سینے دے مکہ ماریا مکہ مار کے فرمایا نبی دی عدالت جواب دیا شکایتاں کرنے والے آؤ فرمایا سن محمد دی عدالت فیصلہ آؤ فرمایا انت و مالک الیمین فرمایا محمد فیصلہ اے جی میں تو اپنے باپ دیں تیری کمائی بھی تیرے باپ دی فرمایا آئی محمد دا فیصلہ